اسلامی کیسٹ سینٹر ملک محمد اسحاق صاحب دی دکان یوٹیوب تے چلدا ہے عبداللہ صاحب شیخوپوری رحمت اللہ علیہ دی مسجد ربانی دے مین گیٹ دے سامنے عمر اسلامی کیسٹ سینٹر گل سنن والی میں رب دا واسطہ دے کے تواڈے کولوں جواب لینا چاہنا کہ ایسے غلام ملازم نوکر نو حق ہے کہ اس مالک کولوں تنخواہ لوے تے دا کھاوے پیوے اور میاں جدا کھانا تے جدا پینا سلام کرتے انہوں کر خدمتاں کرتے او دیاں کر آنکھیں لگنا ہی تے او دے لگ او خالق و مالک جڑا ماں دے پیٹ تو لگ کے ہون تک تینو کھان نو دے رہا تے پین نو دے رہا اونے تے ماں دے پیٹ وچ بھی تیرے کھان پین دا 9 مہینے انتظام کر دیتا تو پیدا ہویا اجے دکان تے بہن جوگا نہیں شے اجے ٹوکری چکن جوگا نہیں شے اور دفتر جان جوگا نہیں سے تے ماں دی چھاتی تے دو دیاں نہراں نے تیرے واسطے جاری کر دتیاں ماں نے جواب دیتا تے مجھاں گاواں دا انتظام کر دیتا میاں پھر تو آپ کمان لگ پیا تے کھان لگ پیا یہ کیویں ہو سکتا ہے کہ جدا کھانا جدا پینا جدا دتا ہڈانا جدا عطا کیتا دماغ ورتنا جدی عطا کیتی عقل جڑی استعمال کرنا جدا عطا کیتا فن استعمال کر کے روزی کمانا او دے دانو چھڑ کے تے غیران دے دروازے تے چکدا پھرنا عبادت کر تے پھر اسے دی ہی کر دو چیزاں نے ایک تے کہ بندہ عبادت کرے تے دوجی چیز اے کرے تے صرف او دی کرے اور کیوں تو تے ہر نماز وچ اقرار کرنا ایاک نعبد و ایاک نستعین اے اقرار کرنا 5 ویلے کرنا ہے جے پڑھے گا تے کرے گا ہر رقت وچ کرنا ہے ہر نماز کرنا ہے فرضی ہووے نفلی ہووے دن دی ہووے رات دی ہووے سری ہووے جہری ہووے اے کہنا ہے نا ایاک نعبد و ایاک نستعین اے میرے خالق تے مالک ایاک نعبد میں عبادت کرانگا تے خاص تیری ہی کرانگا یعنی تیری عبادت وچ کسے دوجے نو شریک نہیں گردانا گا وَإِيَّاكَ نَسْتَعِينُ اللہ دکھاں مصیبتاں بگڑیاں وچ جدوں پکاراں گا تے تینوں ہی پکاراں گا ایک اور وعدہ کر دیو توجہ میری طرف رہے کی کر دیو التحیات للہ والصلوات والطیبات التحیات للہ والصلوات والطیبات پھر سن لو التحیات للہ والصلوات والطیبات اللہ جنیاں بدنی عبادتاں نے جنیاں قولی عبادتاں نے تے جنیاں وطیبات جنی مالی عبادتاں نے
التحیات للہ لفظ اللہ تے جڑا لام آیا اختصاص دا اے اللہ اے ساریاں عبادتاں للہ تیرے ہی واسطے خاص نے. ساریاں کائنات دیاں چیزاں بندیا تیرے واسطے تے بندیا تو رب واسطے. ایک صاحب دل آندا چار پائے پیدا کیے تیری وفا کے واسطے اور چاند سورج بھی ستارے تیری ضیاء کے واسطے کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے اور سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے. یہی تھی آواز دیئے اللہ فرماتے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. کہتے اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. ترجمہ کیے یا ایھا الناس اے ساری دنیا دے لوگ اعبدوا ربکم او عبادت کرنی دے تے اپنے رب دی کرنی دے الذی خلقکم والذین من قبلکم او دی اس واسطے عبادت کرنی ہے کہ انہیں ہی تانوں پیدا کیتا تے تواڈے ماپیاں نوں پیدا کیتا ہے لعلکم تتقون. جے او دی عبادت کرو گے تے او دا نہیں جے سوارنا اگر سوارنا ہے تے اپنا ہی سوارنا ہے لعلکم تتقون. اللہ دی عبادت کرن والے او دی اگ کولو تے او دے عذاباں کولو بچ جان گے. اللہ تانوں سارے نو جہنم دے عذاباں تو بچا کے رکھے. بندے نو عبادت واسطے بنایا اے تے قرآن دا فیصلہ اٹل. ہن مسئلہ اے وے کہ عبادتاں کئی نے. آ دیکھو نا روزہ عبادت حج عبادت قربانی عبادت زکوٰۃ خیرات صدقات عبادت ورد وظیفہ بھی عبادت. کئی قسم دیا عبادت نے لیکن میرا یہ دعویٰ ہے کہ تمام عبادات وچوں سب تو اعلیٰ افضل تے اہم قسم دی عبادت ہے تے او نماز ہے. بولو کیڑی ہے؟ او نماز ہے. اج دا بیان اور اج دا خطاب ایسے ہی عنوان تیرے اللہ سانو ساریانو تے ساڑیاں اولادانو بازی بنا. یہ مسئلہ بڑا اہم ہے. تسی
نور بشر دے مسئلے چ خوش رہندے ہو، حاضر ناظر علم غیب دے مسئلے چ بڑے خوش رہندے ہو، اور میاں اصل مسئلہ جڑا ہے نا او ایمان دے بعد نیک اعمال دا، جدے اتے نجات دا دار و مدار تے انحصار ہے، اور تمام اعمال وچوں نماز ایک ایسا عمل تے عبادت ہے کہ سب تو پہلے محشر دے روز اگر کسے نیکی تے عبادت دے متعلق رب نے پوچھ کرنی ہے تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او نماز دے متعلق پوچھ کرنی، جیڑا اے دے تے کامیاب ہو گیا، اے پہلے پرچے تھی جیڑا پاس ہو گیا او سمجھے کہ اگلے پرچیاں وچ بھی کامیاب ہو جائے گا، تے جدا پہلا پرچہ ہی خراب ہو گیا، اور میاں جیڑا پہلے پیپر وچ ہی ناکام ہو گیا تے او کفے افسوس ملے گا، اور دوسرے پرچیاں وچ اپنی کامیابی دی امید نہیں رکھ سکے گا۔ اس واسطے یہ مسئلہ بڑا اہم ہے تے بڑا بنیادی ہے، اور دیگر عبادات تو اس واسطے بھی اہم ہے کہ میرے رب نے روزے فرض کیتے تے زمین تے کیتے، حج فرض کیتا تے زمین تے کیتا، اور زکات فرض کیتے تے زمین تے کیتی، قربانی دا حکم دتا تے زمین تے دتا، عمرے دا حکم دتا تے زمین تے دتا، پر میں صدقے تے قربان جاواں جدوں نماز دی واری آئی میرے خدا نے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو زمین تو آسمان تے اٹھایا اور ہفت افلاک دے اتے پہنچا کے معراج دی رات میرے خدا نے میرے مصطفیٰ اور میرے مصطفیٰ دی امت اتے نمازاں نو فرض کیتا۔ جنہ اے اہم سفر ہے اونی اہم نماز ہے، جنہ اہم معراج ہے اونی اہم نماز ہے۔ اس واسطے اینو تسی معمولی نہ سمجھو، میرا تے دعویٰ ہے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے فرما دیتا ہے کہ بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ اور میاں اگر تساں نے کسے کافر تے مومن، اگر مسلمان تے غیر مسلم وچ فرق ویکھنا ہے تے وہ نماز دے نال ویکھ لیا کر، نماز ہی تے فرق کر دی ہے۔ دیکھو نا ذرا مین بازار کاموں کی دا اوتھے ایک دکان شیخ صاحب دی ہے تے ایک دکان تارا سنگھ دی ہے، اور نال دے دکان ایک منگل مسیح دی ہے، اگے جا کے جنگل مسیح دی ہے۔ زور دی اذان ہو گئی ہے، زور دی اذان سن کے تے شیخ صاحب مسیت وال آ گئے نے، اور تین ہی کھاتے اتھے بیٹھے رہے نے۔ ویکھن والا سمجھے گا کہ بھائی اذان ہوئی ہے رب دا صدا پہ ہے، تے مسلمان مسیتے چلا گیا، سکھ بیٹھا رہا، عیسائی بیٹھا رہا، ہندو بیٹھا رہا، گویا کہ
اے نمازی دی نماز نے فرق دسیا کافر دا تے مسلمان دا، تے جے اذان سن کے اے مسلمان بھی انہاں سکھاں عیسائیاں ہندوؤں نال برابر دکان تے بیٹھا رہا، جمعہ ہو رہا، دکان سکھ دی بھی کھلی ہے، پاکستان وچ مسلم وچ فرق کر سکدا؟ فرق کردا تے نماز کر دیئے، فرق کر دیئے تے نماز جمعہ کر دیئے۔ اللہ اللہ، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا وہ سچ فرمایا، میرا او دے تے ایمان ہے، ہر مسلمان دا او دے تے یقین ہونا چاہیے۔ میں اپنے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو او جڑا حکم رب نے دیتا ہے وہ سنانا چاہنا۔ اللہ فرماتے نے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، وہ نماز معمولی چیز نہیں جے، یہ تے ایسی عبادت ہے خدا اپنے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو بھی حکم دے رہے ہیں فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی بھی نماز پڑھو۔ ایک مسئلہ جو اور حل ہو جائے، مینوں ایک ملنگ آندا اے جی قرآن وچ تے نماز قائم کرن دا حکم ہے، پڑھن دا ہے ہی نہیں۔ تسی بھی تے گل سنی ہونی ہے، رب نے آکھیا قائم کرو، اے نہیں آکھیا پڑھو۔ آ سنو فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، قرآن میں تیرے تو قربان جاؤں، وہ قائم کرنا بھی آندا لیکن فَصَلِّ لِرَبِّكَ، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو پڑھ کے بھی وخا۔ قرآن نے جتھے قائم کرن دا حکم دیتا ہے اتھے نال پڑھن دا بھی دیتا ہے۔ اے ملنگا تلنگا تڑنگا دی گل ہے کہ قائم کرن دا حکم ہے، پڑھن دا کوئی نہیں۔ قرآن دی ناواقفیت ہے نا۔ فَصَلِّ لِرَبِّكَ، اے میرے محبوب پیغمبر، اے میرے معصوم پیغمبر، تو بھی نماز پڑھیا گر۔ میں معصوم اس واسطے آکھیا کہ میرا تے دعویٰ ہے کہ میرے پیر و مرشد علیہ السلام معصوم عن الخطا نے، نبی دا گناہ کوئی نہیں اور نبی دا جرم کوئی نہیں، نبی دی خطا کوئی نہیں، نبی صلی اللہ علیہ وسلم دی برائی کوئی نہیں۔ نبی جیڑا بھی ہوندا ہے وہ گناہاں تو پاک مسلک ہے کہ مولوی غلطی کر سکدا ہے، امام غلطی کر سکدا ہے، خطیب غلطی کر سکدا ہے، شیخ غلطی کر سکدا ہے، ولی غلطی کر سکدا ہے، اور میاں تابی غلطی کر سکدا ہے، صحابی بھی غلطی کر سکدا ہے۔ اگر غلطی نہیں کر سکتا تے وہ غلطی نہیں کر سکتا جدے متعلق رب نے اعلان کر دیتا ہے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، غلطی نہیں کر سکتا تے آمنہ دا لال نہیں کر سکتا، غلطی نہیں کر سکتا تے عبداللہ دا یتیم نہیں کر سکتا۔ جیڑا پیغمبر گناہاں تو پاک ہے، اللہ انہوں حکم دے رہے ہیں فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے میرے پیارے پیغمبر جناب محمد، اچھی کہو صلی اللہ علیہ وسلم۔ ایک جمعہ ناگا پہ جائے تو سب کو بھول جاندے، اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نماز پڑھیا جے تے تیرے ملنگ کی آندے نے اسی مولویاں والی نماز جان دے ہی نہیں۔ جناب اسی تے
انج کر کے اکھاں بند کرنے تے کعبے پہنچ جانے لے اس ملنگ کو کھوٹی ٹپی نہیں جاندی تے کعبے اپڑ جاندے جی بس بزرگاں نے ذرا سوٹا لایا نا سوٹا گھٹ پیتا ساڈی تے بیت اللہ تو پیچھا نماز ہی نہیں ہوندی اسی تے اکھاں بند کرنے تے کعبے پہنچ جانے مولویاں والی نماز نہیں سانو ہوندی اللہ میری توبہ اللہ میری توبہ آج ایسا طبقہ پیدا ہو چکے ہے جڑا صرف بے نماز نہیں بلکہ نماز نو مذاق کردا ہے دیکھ لے اور میرا دعویٰ ہے کہ جنی اچھی ہستی میرے رب نے آمنہ دے لال دی بنا دیتی ہے کائنات وچ کوئی نہیں بنائی تے جے نماز تو میرے مصطفیٰ نو چھٹی نہیں ملی تے ہن فیصلہ کر تو تے میں کس باغ دی مولی ہاں ایتھے ہی بس نہیں کردا اج میرا جی چاہتا ہے کہ میں تانوں قرآن دے گلستان دی سیر کراؤں اللہ قرآن دے نور نال تواڈے کلیجے تے سینے منور فرمائے اور تواڈے دلاں وچ قرآن دی محبت دی قندیل روشن فرمائے نرائی میرے مصطفیٰ نو حکم نہیں دیتا کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا کہ جننے نبی آئے نے آدم تائی دم سارے نمازاں پڑھ دے آئے تے اپنی اپنی قوماں نو نماز پڑھن دا حکم دین دے آئے نماز تے کیسی عبادت ہے کوئی نبی تے کوئی امتی اے دے کولو مستثنا نہیں کیتا گیا دیکھ لے ذرا میرے پیچھے پیچھے تریا تے قرآن دی سیر کری جا ایک نبی ہے نبی بھی جد الانبیاء ہے تے پچھلی عمرے جا کے اللہ نے بڑھاپے چ ایک بیٹا عطا کر دیتا تے امتحان ازمائش تے ازمائش اللہ اسی تیرنے جوگے نہیں سانو ازمائشہ کولو محفوظ فرما لیکن قرآن دس دا کہ رب دے جننے نیک بندے گزرے نے اونا تے امتحان آندے ہی رہے نے اونا تے ازمائشہ آندیاں ہی رہیاں نے وہ ابتلاواں چ مبتلا ہوندے ہی رہے نے اور پھر امتحاناں وچوں کامیاب تے کامران بن کے نکل دے رہے نے بڑیاں بڑیاں مصیبتاں بڑے بڑے طوفان بڑیاں بڑیاں ہنیریاں بڑیاں بڑیاں مصیبتاں امیاں بڑے بڑے پہاڑ اونا تے الٹ دیتے گئے نے لیکن اونا دے پائے ثبات نو کوئی دنیا دی مصیبت متزلزل نہیں کر سکی اللہ والے گھبرا نہیں جاندے ہوندے اہل حدیثوں اور کاموں کی رہنے والے ہو دل نہیں چھڑ جاندے ہوندے اونا دے پیر کدی ڈگمگائے نہیں اونا دے عزم دے اندر کدی پستی نہیں آئی عزائم اونا دے بڑے بلند ہوندے نے اور ارادے اونا دے فلک بوس ہوندے نے اس نبی نو حکم ہوندا اے میرے ابراہیم جی جی رب جی اے جیڑا بیٹا تینو بڑھاپے عطا کیتا ہے اینو تے دی ماں نو تسی سواری تے سوار کر لو
تے میرے پیارے پیغمبر دور سینکڑے میلاں دی مسافت تے لے جاؤ تے جا کے ایک لکو دک میدان بیابان سنسان اٹھے جا کے اتار کے آ جاؤ. ابراہیم علیہ السلام مائی ہاجرہ تے اپنے بیٹے اسماعیل علیہ السلام نو اپنی سواری تے سوار کر دینے تے حاجیو جتھے اج زمزم دا کھوے اوتھے آن کے اتار دیندے نے. اللہ اے سارے مجمع نو زمزم دا پانی نصیب فرما. اوتھے اتار دیندے نے. اجے زمزم دا چشمہ ایتھے کوئی نہیں, کوئی قطرہ پانی دا نظر نہیں آندا, کوئی ایتھے سبزہ نہیں, کوئی شادابی نہیں, کوئی کھیتی نہیں, کوئی باڑی نہیں, کوئی انسان نہیں, کوئی حیوان نہیں. اور میاں تے مائی صاحبہ پیچھے پیچھے جاندیاں نے تے آندیاں نے اللہ دیا خلیلہ ساڈے نال کوئی گل تے کر لے, کوئی بات چیت تے کر لے. ایتھے سانو جنگل وچ اتار کے تر چلے ہیں. میرا تے قصور ہی کوئی نہیں, اسماعیل دا تے قصور ہی کوئی نہیں, میرا تے جرم ہی کوئی نہیں, اسماعیل دا جرم کوئی نہیں. کیوں سانو ایتھے جنگل بیابان چ اتار کے کلیاں ماں پتر نو تر چلے ہو. تے اللہ دے خلیل نو حکم ہی ہے کہ گل مڑ کے نہ کری, پیچھا مڑ کے نہ ویکھی. جے مڑ کے ویکھیں گا تے اسماعیل دی محبت جوش وچ آ جائے گی. تے ویکھی میرے خلیل کتے تو امتحان چ ناکام نہ ہو جائے. پیچھا مڑ کے نہ ویکھی, بیٹے دی محبت تیرے کولوں جری نہیں جانی, برداشت نہیں ہونی, او دی جدائی تیرے کولوں صحیح نہیں جانی. اس طرح تریا جا تریا جا. تے مائی صاحب آئے کہندیاں نے اللہ دے خلیل پھر کدے حوالے کر کے چلے ہو. تے فرماندے نے اے ہاجرہ تینوں تے تیرے بیٹے اسماعیل نو میں اللہ دے حوالے تے سپرد کر کے تر چلے آواں. تے مائی صاحب دا ایمان ایڈا مضبوط مستحکم ہے, فرماندیاں نے اذ لا یضیعن اللہ ابدا. اے رب دیا خلیلہ جے او دے سپرد سانو کر کے چلے آئے تے پھر میرا ایمان تے یقین عرشاں والا خدا منو تے میرے پتر نو ضائع نہیں کرے گا. حضرت ابراہیم علیہ السلام چلے جاندے نے تے دور جا کے صفا ننگ کے مروہ تے چڑھ جاندے نے. ویکھیا ہن ایتھوں میں نہ ہاجرہ نو نظر آؤنا وا تے نہ اسماعیل پتر نو نظر آؤنا وا. تے پہاڑیاں چ چھپ جاندے نے, دوروں کھلو کے نظر مار دے نے تے اوتھے ہاجرہ بھی بیٹھی نظر آندی ہے تے بیٹا اسماعیل بھی اوتھے نظر آ رہا ہے. جناب اوتھے کھلو کے تے ایک گل کر دے نے, او قرآن دے او پروانے ہو اے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے. آج دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لکھ کے لے جاؤ. سپارہ 13واں نکل آیا, اٹھے جا کے دور کھڑے ہو کے نظر مار دینے تے آندے کین ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم
سن لو دعا کی کر دے میں ربنا انی اسکنت من ذریتی، اے میرے اللہ حکم تے تیرا سی میں او بجا لیاوندا اللہ انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع، اللہ میں اپنے بڑھاپے وچ جڑا پتر دتا اسماعیل اونوں تے اپنی پیاری بیوی ہاجرہ نو ایتھے بیابان وچ اتار دیتا ہے، آباد کر دیتا ہے۔ اللہ ایتھے نہ کوئی دنیا دا ساز و سامان ہے، ایتھے نہ کوئی انسان تے نہ کوئی حیوان ہے، اللہ کوئی چیز ایتھے نظر نہیں آ رہی، دنیا دی کوئی آسائش ایتھے نظر نہیں آ رہی، دنیا دا کوئی آرام ایتھے نظر نہیں آ رہا، اللہ کوئی مکان نہیں، کوئی کوٹھا نہیں، کوئی باغ نہیں، کوئی باغیچہ نہیں، میرے اللہ میں ہر چیز ایتھے قربان کر دیتی ہے، اللہ کچھ نہیں ویکھیا، ہر چیز نو نظر انداز کر دیتا ہے، میں اگر کوئی چیز ویکھی ہے اندا بیت کل محرم، اللہ کچھ نہیں ویکھیا صرف تیرا کر ویکھیا ہے، میں آکھیا کھان نو ملدا تے ملے نہیں ملدا تے نہ ملے، پین نو ملدا تے ملے نہیں ملدا تے نہ ملے، کوٹھا کلی میسر تے میسر نہیں میسر تے کوئی بات نہیں، اندا بیت کل محرم اللہ سب کچھ میں چھڈ دیتا تے تیرے گھر دے گوانڈ لیا کے تے اپنی بیوی بچے نو آباد کر دیتا، اللہ کچھ بھی نہیں ملدا ایتھے تیرا گھر تے مل رہا ہے، اللہ کسے چیز دا گوانڈ نہیں، کسے چیز دی ہمسائیگی نہیں، اندا بیت کل محرم اللہ ایتھے تیرے گھر دا گوانڈ تے ہے، اے ہے نبی اور پروانیوں دیکھو نبی دے جذبات کتنے پیارے تے اللہ نے، اب دیکھو نا ذرا میرے وال، ساڈے کئی ایسے بے نصیب نے جڑے مسیتاں دے گوانڈ تو اکے نے، اور کئی ایسے لوگ نے بد نصیب جنہاں مسیت دا گوانڈ چنگا نہیں لگدا، بڑے اوکھے نے، اللہ ساڈے گوانڈیاں نو سوکھا کر دے، اللہ ساڈی مسیت دے گوانڈیاں نو سوکھیا کر دے، آمین ہولی آکھی جی کہ کتے سوکھے ہو ہی نہ جان، اللہ ساڈی مسیت دے گوانڈیاں نو سوکھیا کر دے، اور دیکھو نبی سینکڑے میلاں تو اپنا پتر تے اپنی بیوی چک کے کادے واسطے لے آندا، اندا بیت کل محرم اللہ تیرے گھر دا گوانڈ مل جائے، تے جیڑے اس گھر دے گوانڈ تو ہی تنگ پے نے، نمازیاں تو تنگ، جمعہ پڑھ لوگ آن تے تنگ، اتوں گندا پانی چھڑ دیندے نے پرنالیاں چوں، دروازے بند، نک چاڑیا متھا چاڑیا، میں سمجھنا کہ وہ آدمی بڑے بھاگا والا نصیبہ والا کہ جنوں خدا نے مسجد دا گوانڈ عطا کر دیا، اور دیکھو نبی کی آندا اندا بیت کل محرم اے اللہ میں کچھ نہیں ویکھیا تیرے گھر دا گوانڈ ویکھیا ہے،
عند بیتک المحرم. اللہ کادے واسطے میں ایتھے پتر نو تے بیوی نو اتاریا؟ ربنا لیقیم الصلاۃ. اے اللہ ایتھے لیا کے میں اس واسطے اپنے پتر تے بیوی نو آباد کر دیتا لیقیم الصلاۃ تاکہ تیرے گھر وچ میرا اسماعیل تے ہاجرہ نمازاں پڑھدے رہے. پتہ لگا کہ ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام اور اگوں انہاں دیاں اولاداں انہاں دیاں بیویاں اے سارے لوگ نمازی سن. بولو اے سارے لوگ. اللہ تانوں ہی بنا تساں آکھنا ابراہیم علیہ السلام نے تے آکھیا کہ اللہ اے میری اولاد نماز پڑھتی رہے. کھورے اولاد نے پڑھی ہے کہ نہیں؟ آؤ میں تانوں اولاد دی ملاقات کرا دیواں. سپارہ 16واں نکل آیا ہے. میں بڑی محنت نہ اے تواڈے واسطے قرآن دے پھل تے موتی چن کے لیاونا وا. اے سورت دا نام سورہ مریم ہے. اللہ فرماندے نے او سی باپ ہن بیٹے دا نام آن لگا ہے. نو کانا صادق الوعد وکانا رسول النبی. اللہ سارے اندر سینے قرآن دے نور نال منور فرما. محبت نہ قرآن سنیا کرو پہ اینو کولوں جگانا ٹوپی والے نو میں کتھے پڑھے کرو جمعہ پڑھنا آیا ہی. اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا. گل اگے سننے والی آن لگی ہے. خدا دی قسم ہے جے قرآن والی ویندے رہو کرو نا تے تانوں نیند بھی نہ آئے اور اتنا مزہ آئے اتنا لطف آئے کہ دنیا دی کسے چیز وچ اتنا مزہ تے لطف نہیں آ سکدا. اللہ فرماندے نے وَقَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. خلیل دا بیٹا اسماعیل اللہ فرماندے نے ترجمہ سن لو وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسماعیل علیہ السلام دا ذکر بھی کرو. اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا. اے میرا اسماعیل وعدیاں دا سچا سی. اے میرا اسماعیل رسول نبی سی. اگے گل سنو نا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ. تے اسماعیل نبی آپ تے نماز پڑھ دئی سن. يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ. اوے اپنی بیوی بچیاں نوں وی نماز دا حکم کردے ہوندے سن. زکات دا حکم دیندے ہوندے سن. وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. اسماعیل میرا نبی نماز دا حکم اپنے گھر دے جیاں نو بھی دیندا رہا. اللہ اللہ
او قرآن دے پروانے ہو اجے بھی نہیں جے سمجھ آئی آؤ نا اج میں تواڈی ملاقات ایک ہور پیغمبر نہ کرا دیواں اس نبی دا نام شعیب نبی ہے قوم دے کول آوندے نے تے آن کے کی آندے نے یا قوم اوفوا المکیال والمیزان بالقسط ولا تبخسوا الناس اشیاءهم ولا تعثوا فی الارض مفسدین۔ اے میری قوم جی جی کی آندے ہو ہن ذرا دھیان نہ قرآن دا بیان سنیا جے اے میری قوم گھٹ نہ تولیا کرو دکاندارو گلا منڈیاں چ کام کرنے والے ہو مین بازاراں چ کام کرنے والے ہو سبز منڈیاں چ کام کرنے والے ہو اور تولن والے ہو ماپن والے ہو اور سن لو ذرا سپارہ بارواں نکل آیا اے نبی کی آندا ہے اوفوا الکیل والمیزان بالقسط اور ماپ تول وچ انصاف کریا کرو ولا تبخسوا الناس اشیاءهم لوکاں کولوں پیسے کھرے لے کے پورے لے کے گھٹ چیزاں نہ دیا کرو گھٹ چیزاں نہ دیا کرو وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ فتنہ فساد زمین چ نہ پھیلایا کرو اے نبی نے حکم دیتا اے نبی نے خدا دا فرمان سنایا پہنچایا ہن اگوں گل سنو نا قوم کی آندی ہے قوم دا جواب سنن والا ایک ایت چھڑ کے اللہ کے فرماندے نے قوم جواب دیندی ہے کالو یا شعیب کالو یا شعیب الصلاۃ تأمرک ان نترک ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء انک لانت الحلیم الرشید۔ اللہ میں سارے جگ نو تے جہان نو تیرے قرآن تو قربان کر دے خدا دی قسم ہے قرآن جنہ میٹھا نا اونا شاید بھی میٹھا نہیں ذرا دھیان نہ قرآن سنو تو پھر پتہ لگتا ہے آکھیا گھٹ ود نہ لیا دیا کرو گھٹ نہ تو لیا کرو پیسے پورے لے کے سودا گھٹ نہ دیا کرو ایمان نہ سارے دسو ہاں وہ اے بیماری تے خرابی ساڈے وچ بھی ہے کہ نہیں بولو ساریاں پہلیاں قوماں تباہ ہو گئیاں نے ایس قوم میں اللہ پتھر مار مار کے تباہ کر دیتا ہے میرے اللہ نے اس قوم دا بھی نام و نشان مٹا دیتا ہے لوتیاں دا بھی نام و نشان مٹا دیتا ہے مشرکاں دا بھی نام و نشان مٹا دیتا ہے او قوم نو جڑی سی او پنجاں بتاں نو پونجدی سی نیک پنج آدمی ولی رب دے اونا جو فوت ہو گئے سن اونا دے بت بنا کے اونا دی پوجا کر دی سی میرے اللہ نے قوم نو نو پانی وچ ڈوب ڈوب کے مار دیتا کسے قوم نو اللہ نے اسمان دے قریب اٹھا کے زمین تے پٹک کے مار کسے نو زمین کسے نو اللہ نے پتھر مار مار کے مار دیتا اور میاں کسے دے اللہ نے میاں بچیاں نو بندیاں نو باندر بنا دیتا
प्रोग्राम दियां केसटां तुहानूं उमर इस्लामी केसर सेंटर मलक मुहम्मद इसहाक साहब दी दुकान तो मिल जाणगियां। 32 चौक शेहूपुरा। मुनाज़िरे इस्लाम हाफिज मुहम्मद अब्दुल्ला साहब शेहूपुरी रहमतुल्लाह अलैह दी मस्जिद रब्बानी दे मेन गेट दे सामने उमर इस्लामी केसर सेंटर। गल सुनने वाली जे मार दिता मियां किसे दे अल्लाह ने मियां बच्चियां नूं बंदियां नूं बांदर बना दिता, सूर बना दिता। किसे दे दुआं दा अज़ाब, किसे उत्ते खून दा अज़ाब नाज़िल कीता, किसे ते टिड्डियां दा अज़ाब नाज़िल कीता, किसे ते अग दा अज़ाब नाज़िल कीता, किसे ते चीख दा अज़ाब नाज़िल कीता, किसे ते बिजली दा अज़ाब नाज़िल कीता। अल्लाह ने सारियां कौमां नूं तबाह कर दिता। और अज मैं तुहाडे कोलों इंसाफ ना पुछना, इंसाफ ना जवाब देना। ये सारियां कौमां वालियां बीमारियां साडे विच नहीं, और पाकिस्तान में शिरक नहीं हो रहा। बोलो, कौमे लूत ते पंजां दी पूजा करदी सी, तुसी 5000 दी करदे हो। इत्थे ते हर शहर च दाता, हर शहर च मुश्किल कुशा, हर शहर च हाजत रवा। जिथे पक्की कबर है उथे मथे टेके जा रहे ने, कबरां दा तवाफ हो रहा है, कुत्तियां बिल्लियां दी पूजा हो रही है। और मियां इत्थे ही बस नहीं, मैनू ऐस किताब दे उतारन वाले दी कसम है, अगर रब दे अलावा आमिना दे लाल दी कबर दा सजदा भी हुंदा ते करन वाला पक्का बेईमान हो जांदा है। जदों आमना दे लाल दी कबर दा तवाफ जायज नहीं, आमना दे लाल नू अबू बकर सिद्दीक ने सारी जिंदगी सजदा नहीं कीता, फारूक नहीं कीता, जुन्नूरैन नहीं कीता, हैदर करार नहीं कीता, हसन हुसैन ने अपने नाने नू नहीं कीता, फातिमा तू ज़ोहरा ने ऐसा सिद्दीका ने अपने खामद ते अब्बे नू नहीं कीता, और बिलाल ने अपने आका नू नहीं कीता, सुहैब ने अपने मुस्तफा नू नहीं कीता, सहाबा नहीं कीता, बाद में आने वाले ताबईन ने नबी दी कबर नू नहीं कीता, तबा ताबईन ने नहीं कीता, इमाम अबू हनीफा ने कीता, इमाम शाफी ने कीता, अहमद बिन हंबल ने कीता, इमाम मालिक ने कीता। और काबा दे रब दी कसम उठा के कहना, जेड़ा आज भी गैरुल्लाह नू सजदा करेगा पक्का मुशरिक ते बेईमान हो जाएगा। जदों आमना दे लाल नू सजदा जायज नहीं ते नांगे सानू जायज है, घोड़े सानू जायज है, किसे नू सजदा जायज नहीं। सुन लो, आ देख लो, रब दा कुरान पढ़ लो, खुदा दा कुरान जेड़ा अज नोट करके चले जाओ। ए नबी आंदा वध घट ना लिया दिया करो, तोलिया घट ना करो, पैसे पूरे लैके ते घट चीज़ां ना दिया। ईमान ना दसो, हाँ ये खराबी साडे विच नहीं। अपने पैगंबर ते लखां दरूद पढ़िया करो, लख। मैं अज कुरान दा मुताला कर रहा सा ते मैं हैरान सा, अल्लाह उन्हां च एक एक बीमारी, मेरे वाल देखना जरा, उन्हां कौमां च एक एक खराबी, दो दो खराबियां, ते वो सारियां थोक दे लिहाज नाल साडे विच आ गईयां। वो एक एक खराबी दी वजह तो अल्लाह ने उन्हां दा नामो निशान मिटा दिता। असी किवें बचे आ? साडे विच ते 10 गुना ज्यादा ने ते सारियां ने। ओए असी इस वास्ते बचे आ, मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि, अल्लाह जिथे मेरा आका लेटे उस नबी दे रोजे ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। अल्लाह रहमतां दियां बरखां नाज़िल फरमा। मेरे नबी ने रब अगे दुआ की ते अल्लाह ने मंजूर कर लई। अल्लाह जिवें पहलियां उम्मतां नू इक्को वार अजाब लिया के तबाह कर दिता, मेरी उम्मत नू ना करी, मेरी उम्मत नू अल्लाह इंज ना करी। और इस नबी ते दरूद पढ़िया करो, रज रज के पढ़िया करो,
کروڑ دفعہ پڑھو، ارباں دفعہ پڑھو۔ اہل حدیث دا تے مسلک ہے کہ سارے ورد وظیفیاں تو اعلیٰ وظیفہ تے نبی تے درود پڑھنا ہے۔ اور میرا تے مسلک ہے رب کوئی دعا اس وقت تک سندا ہی نہیں جب تک نبی تے درود نہ پڑھ لیا جائے۔ اس نبی تے درود پڑھنو جی کیوں نہ کرے جڑے نبی نے تیرے حق وچ دعاواں کیتیاں نے، رات نو جاگ جاگ کے کیتیاں نے، اٹھ اٹھ کے کیتیاں نے، اور غاراں وچ جا جا کے کیتیاں نے، پتھر کھا کھا کے کیتیاں نے۔ ورنہ اسی اس لائق نہیں کہ ایک دن بھی زندہ رہن دیتے جائے۔ اے نبی کی آندا میرے وال دیکھو، وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ، اے میری قوم لوکاں نو چیزاں گھٹ نہ دیا کرو، وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ تے اگوں جواب قوم کی دیندی ہے، او دا جواب سن لو سپارہ 12 آندے نے قالوا یا شعیب الصلاۃ تأمرک ان نترک ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء انک لانت الحلیم الرشید۔ او شعیب سانو وعدہ پیا کرنا ہے، اصل گل ہے الصلاۃ تأمرک، اے جڑیاں بہتیاں نمازاں پڑھنا ہے، اے نماز تینوں آندی ہے کہ سانو ٹوکیا کر۔ اے نمازاں بہتیاں پڑھنا نا تد سانو ٹوکنا۔ حضرت شعیب علیہ السلام پتہ لگا نماز پڑھتے سن، بولو نماز، اور قوم نے نمازی ہون دا تانا ماریا ہے جویں ساڈے بے دین طبقہ نہیں ہوندا، اللہ آیا ہی نماز پڑھدا، اور ساڈے کی ہے اللہ میری توبہ نقل کفر کفر نہ بس۔ اور تسی بھی محاورتاً اندر ویکھے نا ایدے متھے تے محراب چھتر وجہ، اور جی چھتر جڈا مہر، اور مولوی آندے نے لفنگے تلنگے، اس مولوی نو لفنگا تلنگا نہ آکھا تے کی آکھ، اے وہابیاں دے متھیاں تے محراب انج ہوندا جویں چھتر ماریا، اے مولوی جمعے پہ آندا، وہابیاں دے متھیاں تے محراب انج ہوندا جویں چھتر ماریا، آکھو معاذ اللہ۔ اور ایمان نہ دسو جیڑا محراب نو مذاق کردا او مولوی کہلوان دا حقدار ہے؟ اور ظالمہ تو ہور کسے چیز دا مذاق کر لے، کسے ہور دا تانا دے لے، کسے ہور دا مینا دے لے، محراباں دے مینے، محراباں دے تن، اے بھابیاں دیاں کٹنیاں اچیاں ہوندیاں نے، گٹے ننگے ہوندے نے، لو دسو اے بھی کوئی مینا؟ اور گٹے ننگے رکھنے کو مینا؟ اے مسواکاں کر دے نے، اے کوئی مینا دسو؟ اللہ اس قوم کو سمجھ آتا ہے۔ اے تلنگیاں دا کام ہے، لفنگیاں دا، مسواکاں کر دے میں متھیاں تے میرا دے، انہاں دے گٹے ننگے نے، اور سانو اے سارے گوارا نے، اے میرے سارے سانو ساڈی جھوڑی وچ پے جان، اے سارے تانے میرے، خدا دی قسم اٹھا کے کہنا جیڑا دین کا تانا وجدا دین تو میرا مردا، یزدانی آندا دین تو لکھاں گالاں نہیں کر لیں گا تے تیریاں گالیاں مینوں کیوں دیاں نالیاں۔ اے مینا دیندی ہے پئی شعیب علیہ السلام دی قوم، الصلاۃ تأمرک
اوے شعیب بہتیاں نمازاں جو پڑھنا اس واسطے تیری نماز ہی آندی ہے گھٹ ود نہ تولیا کرو. لو یہ کی تعلق ہے اس گل نہ جی. میں جو دسنا چاہنا یہ کہ اللہ دا نبی شعیب بھی نمازی سی. اللہ تانوں بھی نمازی بنا. ایک نبی نہ تہاڈی ملاقات ہور نہ کراواں. سنو ذرا محبت نال پیار نال قرآن سن لو. یہ سورت نکل آئی ہے لقمان تے سپارہ 21 نکل آیا. صدقے جاواں قربان جاواں اپنے پتر نو حضرت لقمان علیہ السلام بلاندے نے تے کئی وعداں کردے نے کئی نصیحتاں کردے نے. میں اج قرآن کھول کے آیا 9 نصیحتاں کیتیاں نے. بولو کنیاں 9 نصیحتاں حضرت لقمان علیہ السلام اپنے پیارے بیٹے نو کردے نے. اور نوجوانوں خصوصاً تے بڈھیوں عموماً وہ 9 دیاں 9 نوٹ کر لو. پہلی گل تے کر دینے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. اے میرے پیاریا پترا لا تشرک باللہ. اور پترا رب نال شرک نہیں کرنا. سارے آکھو رب نال شرک. اللہ تیرے نال انہاں سارے وعدہ اج کر لی تیرے نال شرک نہیں کرنا. ایک گل ذرا ہن گندے جا جی اپنی انگلاں اتے. میں ذرا وچوں چھڑ کے وہ ساریاں 9 گلاں پیش کرنیاں نے جیڑیاں حضرت لقمان علیہ السلام نے اپنے پتر نو سمجھائیاں نے. وہ دیکھو وعدے لے نے. اگے کی آندے نے جا کے آندے نے یا بنیا اقم الصلاۃ. آکھو سبحان اللہ. اور دیکھو لقمان نبی کی آندا یا بنیا اقم الصلاۃ. ہائے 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 اقم الصلاۃ وامر بالمعروف ونہی عن المنکر واصبر علی ما اصابک ان ذلک من عزم الامور. پھر آکھو سبحان. انج کھل کھلا جایا کرو قرآن سن کے. انج بہار آ جائے تواڈے مجمع دے اندر. کنیاں گلاں ہو گئیاں یاد رکھیاں جے کہ نہیں. پہلی گل تے پترا شرک نہیں کرنا. دوجی سن لو ہن گنتے جانا یا بنیا اقم الصلاۃ. اے میرے پیاریا پترا نماز بھی پڑھدا رہی. میرے پترا نماز بھی. نماز دے لفظ تے آ کے بڑے ٹھنڈے پہ جاندے ہو کتے پڑھنی نہ پہ جائے. کئیاں نو بخار چڑھ گیا ہونا ہے پہ یہ اج کیڑا مضمون شروع کر لیا. اللہ میری توبہ اللہ میری توبہ. یا بنیا اقم الصلاۃ. سارے آکھو آ کے ادھر دے بھی بولو سامنے بھی بولو آ کے یا بنیا اقم الصلاۃ. سجے پاسے والے کھبے پاسے والے بیبیوں تہاڈی گل بھی اجے آنی ہے. ذرا انتظار رکھو. یا بنیا اقم الصلاۃ وامر بالعرف ونہی عن المنکر واصبر علی ما اصابک ان ذلک من عزم الامور.
قرآن تو بڑا میٹھا، قرآن تیرے بڑی مٹھاس۔ اے پترا شرک نہ کری۔ نمبر 2 اقیم الصلاۃ، نماز پڑھتا رہی، وامر بالمعروف تے چنگے کماں دا حکم دیندا جائیں، ونہا عن المنکر تے مندے کماں تو روکدا جائیں، وصبر علی ما اصابک، اے میرے پترا جے کو رب دے راہ وچ تکلیف آ جائے تے برداشت کردا جائیں، ان ذالک من عزم الامور۔ کنیاں ہو گئی نے اور گندے جا رہے ہو، کنیاں ہو گئی نے؟ اگے پنجویں سن لو، اللہ دا نبی کی آندا وقصد فی مسیح کا، وقصد فی مسیح کا، وغضض من صوت کا، ان انکر اگے کی آندے نے وچ ذرا ایک بات رہ گئی ہے، ولا تصغر خدک للناس ولا تمشی فی الارض مرحا، ان اللہ لا يحب كل مختال فخور، وقصد فی مشیک واغضض من صوتک، ان انکر الاصوات لصوت الحمیر۔ لو جی 9 چیزاں نے، 4 پہلیاں ہو گئیاں، 5ویں سن لو، آندے نے میرے پترا ولا تصغر خدک للناس، اپنا گلا لوکاں واسطے نہ پاڑیا کر، نہ پھیلایا کر، ولا تمشی فی الارض مرحا، آکڑ کے زمین تے نہ چلیا کر میرے پترا، آکڑ کے زمین تے نہ چلیا کر، ان اللہ لا يحب كل مختال فخور۔ آکڑ کے نہ تریا کر، رب آکڑ کے ترن نو پسند کردا۔ کئی برادریاں ایسیاں نے ساڈے پاکستان وچ، کئی خاندان برادریاں ایسیاں نے کہ جب تک آکڑ کے نہ ترن، اینا پیچھے طامت ہوندا، مانجا بوکر مارن دی لوڑ ہی نہیں ہوندی، گلیاں اپنے آپ صاف ہوندیاں جاندیاں نے۔ کارپوریشن وچ یہ جے 4 چودھری وڑے ہون نا تے کارپوریشن دے چوڑیاں نو آرام نہ ہو جائے، او آندے نے اسی رانے ہاں، اسی چودھریاں، اسی جٹاں، جنہ چرنا تھلے طامت نہ رولے گا، سانو کون جانے گا یہ جٹ کے کمی ہے۔ اللہ فرماندے نے ان اللہ لا يحب كل مختال فخور، آکڑ کے ترنا رب نو پسند ہی نہیں، بولو رب نو پسند ہی نہیں۔ اگے سن لو نا، وقصد فی مشیک، اے میرے پترا تو ترنا ہوئے تے درمیانی چال تریا کر۔ خدا دی قسم ہے، اے نبی نے اپنے پتر نو جڑیاں نصیحتاں کیتیاں نے نا، 9 اگر تسی اج گن کے چلے جاؤ تے دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لکھ کے لگے جاؤ تے انہاں تے عمل کر لو، ساری زندگی تہاڈی کامیاب ہے تے کل نو خدا دے دربار وچ بھی کامیاب ہو جاؤ گے۔ اے میرے پترا آکڑ کے نہ تری، درمیانی چال تری، درمیانی زمین نو، اور اللہ دے ولی تے زمین تے چل دے، زمین نو بھی دکھاندے نہیں، زمین نو بھی
دکھاندے ہی نہیں. اے میرے پترا وغضض من صوتک تے اپنی آواز بھی نیویں رکھی, آواز بھی نیویں رکھی. ان انکر الاصوات لصوت الحمیر. اے اچھی اچھی میرے پترا چنگرا نہ ماری, لوکاں دے بچے نہ ڈرائی جویں ملوانے ڈراندے نے پے, اے ملنگ جلیاں پا پا کے ڈراندے نے پے. یا اے وے کہ بری آواز جڑی ہے اے زور دی نہیں کرنی چاہیے جویں تہاڈے محلیاں گلیاں وچ ریکارڈنگ ہو رہی ہے, گانے ہو رہے نے, راگ ہو رہا ہے. اے جڑیاں آوازاں نے اے بھی اچیاں نہیں تے نیویاں بھی نہیں ہونیاں چاہیے. اللہ اللہ خدا دی قسم اٹھا کے کہنا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تے گانے بجانے دے آلات توڑن واسطے دنیا تے آیا ہاں. اے میں تے مزامیر نو توڑن واسطے آیا ہاں. اے تپلیاں سرنگیاں نو میرا نبی بنن واسطے آیا. پر اج دے جڑے عاشق نے او نبی دا نام لیندے نے تے تپلے تے لیندے نے. تیل حدیث پھر بھی گستاخ دے گستاخ. میلاد النبی چ نہیں ویندے تسی سنتے, روز نہیں ویندے. قوال پنڈ بدماش لچے چرسیے بھنگیے نبی دا نام لیندے نے, نالے تپلے تے تھاپ پئی وجدی ہے تے نالے محمد محمد ہو رہا ہے. اوے میرا نبی تے تپلیاں نو توڑن واسطے آیا ہے. آج میلاد النبی بھی منائی جا رہی ہے تے تپلیاں پنگڑیاں تے منائی جا رہی ہے. یہ لوگ مصطفیٰ دی توہین کرتے ہیں, میرے نبی دیاں گستاخیاں کرتے ہیں. میں دسنا چاہنا وا یہ 9 چیزاں باپ نے اپنے بیٹے نو کئیاں نے جنہاں وچوں جڑی میں دسنی چاہنا وا اے وے یا بنیا اقم الصلاۃ, اے میرے پترا نماز پڑھدا رہی. آکھو نماز. ایک نبی نہ تہاڈی ملاقات ہور کراؤ. اللہ انہاں دے سینیاں نو قرآن دے نور نال منور فرما. آؤ دیکھو ایک نبی اللہ نے آکھیا میرے زکریا جی جی رب جی اے مریم نو تو پالنا. اچھا اللہ جی میرے حصے آ گئی ہے. میرا قرہ نکل آیا, نالے سکے خالو سن مریم علیہ السلام دے حضرت زکریا سکے خالو سن. قرے پے تے نکل آیا تو ہن پالنا, تو تربیتاں کرنیاں نے. تے مائی صاحبہ چھوٹیاں جیاں نے گھر وچ رہندیاں نے. جدوں جوان ہو گئیاں نا تے زکریا علیہ السلام نے سمجھیا مریم جوان ہو گئی ہے, علیحدہ انتظام کر دینا چاہیے. علیحدہ ایک کمرے چ انتظام کر دیتا ہے, بند کمرے وچ. مائی صاحبہ اوتھے رہندیاں نے اللہ اللہ کردیاں نے, خدا دی بندی ہے میں صدقے جاواں قربان جاواں. اے بند کمرہ ہے, او بولو بند کمرہ. ایک دن زکریا علیہ السلام بند کمرہ کھلا کے تے اندر جاندے نے مریم علیہ السلام دا پتہ لین. تے جا کے کی ویندے نے اگے بے موسمے پھل پے نے. ولیاں نہ ولیاں او اہل حدیث رب دے ولیاں نو بھی مندے نے تے انہاں دیاں کرامتاں بھی مندے نے. اسی بھنگیاں چرسیاں نو نہیں مانتے, رب دے ولیاں نو ماننے. تے کرامتاں تیریاں پیچھے جے میں سنیا اے جدی بواسی ٹھیک نہیں ہوندی او پٹو دی قبر تے جا کے وٹوانی کرے. لو اے کرامت, اے کوئی کرامت نہیں. وہ تے شراب پیندا مر گیا. اہل حدیث یہ جہاں کرامتاں مندے توبہ اللہ میری توبہ. تے ولی
ਭੰਗ ਪੀ ਲਈ ਹੈ, ਭੰਗ ਪੀ ਲਈ ਹੈ ਤੇ ਅੱਗੇ ਆ ਗਈ ਨਾ ਵਹਿਣੀ, ਟੱਪਣ ਲੱਗਾ ਤੇ ਉੱਥੇ ਹੀ ਡਿੱਗ ਪਿਆ। ਕੁੱਤੇ ਨੂੰ ਲੱਗਾ ਪਤਾ ਮੇਰਾ ਵੱਡਾ ਭਰਾ ਉੱਥੇ ਡਿੱਗਾ, ਕੁੱਤੇ ਨੇ ਆ ਕੇ ਮੂੰਹ ਪਹਿਲੋਂ ਚੱਟੇ। ਓਏ ਇਹਨਾਂ ਦੇ ਵਲੀਆਂ ਦੇ ਮੂੰਹ ਵੀ ਸਾਫ਼ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਕੁੱਤੇ ਕਰਦੇ ਨੇ। ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਵਲੀਆਂ ਦੇ ਮੂੰਹ ਸਾਫ਼ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਕੁੱਤੇ ਕਰਦੇ। ਉਂਝ ਉਹ ਵਲੀ 10-10 ਸਾਲ ਨਹਾਉਂਦੇ ਨਹੀਂ, ਇਹ ਲੋਕਾਂ ਦੇ ਵਲੀ 10-10 20-20 ਸਾਲ ਨਹਾਉਂਦੇ ਨਹੀਂ ਤੇ ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਅਰਕ ਗੁਲਾਬ ਨਾਲ ਕਬਰਾਂ ਪਈਆਂ ਧੁੱਪਦੀਆਂ ਨੇ। 20-20 ਸਾਲ ਵਟਵਾਣੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਤੇ ਨਹਾਉਂਦੇ ਨਹੀਂ, ਧੋਂਦੇ ਨਹੀਂ, ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਅਰਕ ਗੁਲਾਬ ਨਾਲ ਪਈਆਂ ਧੁੱਪਦੀਆਂ ਨੇ। ਅਹਿਲ ਹਦੀਸ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵਲੀ ਮੰਨਦੇ। ولی میں کیوں آخا خدا دی قسم اٹھا کے کہنا پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے اور سلطان باہو فرماندے نے کہ جڑا فرض تے سنت دا تارک ولی نہیں ہو سکتا، سنت دا تارک ولی نہیں ہو سکتا، تے جن نے کبھی ساری عمر نماز ہی نہیں چکھی وہ ولی بھی ہو سکتا؟ اسی نہیں مانتے۔ اس واسطے تو میں آنا تو دیوانہ پیران دا، میں دیوانہ محمد دا، اور تو دیوانہ پیران دا، میں دیوانہ محمد دا، تو مستانہ فقیران دا، میں مستانہ محمد دا، تو پھر دنیا دے، تو پھر دنیا دے درباراں تے پاؤندا ٹکراں کھاندا، مینوں کافی ہے بس کافی ہے، کاش بس کافی ہے کاشانہ محمد دا، مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا۔ اور میرے برادر ویکھ لے ہاں رب دی ولی آئی اور بے موسم پھل پئی کھاندی ہے تے زکریا علیہ السلام آندے نے، آندے کی نے اے مریم اما لک ہاذا، اے مریم میں تے جندرا ماریا سی، کمرہ بند کیتا سی، تو کلی سے تے میرے بغیر اتھے دوجا بندہ آ بھی نہیں سکدا، جو بندہ آ بھی نہیں سکدا، اے پھل کون دے گیا ہی؟ تے مریم اللہ دی بندی ہے، رب دی ولی ہے، اے اگوں جواب جڑی دیندی ہے سونے نہ لکھن دے قابل ہے۔ قالت ہوا من عند اللہ، میری بھانجی نو بے موسم پھل مل سکتے نے تے اللہ موسم تے میرا بھی کوئی نہیں، اللہ رت تے میری بھی لنگ گئی ہے، 100 سال دی عمر تے میری بھی ہو گئی ہے، اللہ ویلا تے کوئی نہیں، پر جے بے موسم میرے مریم نو دے سکنا ہے تے بے موسمی اولاد زکریا نو بھی دے سکنا ہے۔ اوتھے ہی دیکھ کے نا میوے تے قرآن آندا میوے ویندیاں سار آندے نے، ہنالک دعا زکریا ربا، اللہ حق اللہ، ہنالک دعا زکریا ربا، قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ قال رب هب لي من لدنك
ذریۃ طیبۃ، اے میرے اللہ جے بے موسم پھل مریم نو دے سکنا تے پھر رب ہب لی من لدنک ذریۃ، اللہ بڈھا تے ہو گیا وا پر تیرے اگے کوئی مشکل نہیں، مینوں بھی پتر دے دے، مینوں بھی بیٹا دے دے، انک سمیع الدعاء۔ ادھر دعا ہوندی ہے، ادھر اللہ دا عرش ہل جاندا ہے تے آواز ہوندی ہے میرے جبریل جی جی رب جی، اے میرے جبریل جی جی رب جی، ساری عمر زکریا میرے دروازے تے ڈگا رہا ہے تے میں نہیں دتا، جدوں ویلا سی نہیں دتا، ہن ویلا لنگیا ہن میں دی دعا سن لئی ہے، لوکاں نو دسنا ہے چاہنا وا کہ میں تے او رب ہاں جدوں میں چاہواں، پاویں موسم ہوئے نہ ہوئے، پاویں ویلا ہوئے نہ ہوئے، پاویں عمر ہوئے نہ ہوئے، پاویں سبب ہوئے نہ ہوئے، میں او رب ہاں جڑا بغیر وسیلے دے بھی دے سکنا وا۔ اور میاں بیوی ہون نوجوان تندرست پھر اولاد پیدا ہوندی ہے، پر رب چاہے تے بغیر میاں بیوی دے آدم نو پیدا کر لوے، رب چاہے تے بغیر باپ دے عیسیٰ نو پیدا کر لوے، تے رب چاہے تے بڑھاپے وچ یحییٰ پیدا کر لوے۔ اللہ فرماندے نے میرے جبریل جلدی جا، اللہ جی کی گل ہے؟ فرمایا فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ اللہ تانوں قرآن دی سمجھ عطا فرمائے۔ میں پتا تانوں سمجھانا کی چاہنا، جدوں زکریا علیہ السلام دے کول بشارت لے کے فرشتے آندے نے تے قرآن کی آندا ہے ہوا یصلی فی المحراب وہو قائم یصلی فی المحراب۔ میرے وال دیکھنا، میرے وال تک لے، وہو قائم یصلی فی المحراب وہو قائم یصلی فی المحراب۔ ادو زکریا علیہ السلام محراب وچ کھلو کے تے نماز پہ پڑھدے سن۔ اے جے قرآن جدوں آئیے یحییٰ علیہ السلام دی بشارت، اللہ فرماندے نے فرشتوں جا کے کہہ دیو آئے ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ اے جڑی مائی مریم ہے نا، اللہ جتھے لیٹی ہے کروڑا رحمتہ نازل فرما۔ اج میں ایک اخبار سے پڑھیا، کل دی اخبار سے پڑھیا کہ ایک مائی مریم دا کسے ملک وچ مجسمہ تے او دیاں اکھاں چوں آنسو پہ اوندے نے، روندے نے پے، مائی صاحبہ روندیاں نے تے ساری دنیا لکھاں دی تعداد وچ ویکھن واسطے جا رہی ہے۔ اج صلیب دی بھی پوجا ہو رہی ہے تے مائی مریم دے مجسمے دی بھی پوجا ہو رہی ہے۔ اوے آ ویکھ لے اے مائی مریم کی کردیاں نے، صدقے جاواں قربان جاواں۔ اللہ فرماندے نے یا مریم مقنتی، یا مریم مقنتی لربک واسجدی ورکعی مع الراکعین۔ اے میری مریم میرے اگے
سجدہ کردی رہی میرے اگے رکوع کردی رہی تے جڑا پتر اللہ نے عطا کیتا ہے اس مائی مریم علیہ السلام نو پروانیو میرا جی چاہندا میں او دے نال وی ملاقات کرا دیواں اللہ فرماندے نے اے رب جی تسی ماں دی گود وچ ہی کہہ دیو قال انی عبداللہ اگے سنو نا قرآن قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا کی دا ترجمہ اللہ فرماندے نے میرے عیسیٰ اعلان کر دیو میں اللہ دا بندہ مینوں کتاب دیتی ہے مینوں نبی بنایا اگے گل سنو نا وجعلنی مبارکا اینما کنت اللہ نے مینوں برکتاں والا بنایا جتھے بھی میں ہواں واؤ ثانی کاموں کی والے واؤ ثانی بالصلاۃ والزکاۃ اللہ نے مینوں نماز پڑھن دا بھی حکم دیتا عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں واؤ ثانی بالصلاۃ والزکاۃ اللہ نے آکھیا عیسیٰ نماز بھی پڑھدا رہو زکات بھی دیندا رہو واؤ ثانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ تیری ملاقات کراواں اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی جی رب جی تسی انج کرو نا اتلو ما اوحی الیکا اتلو ما اوحی الیکا من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اے سونیا تسی بھی نماز پڑھتے رہو میرے نبی نے کدی نماز چھڈی تے تیرے ملنگا نے کدی چکھی اے دین اے مسلک الحدیث تہاڈی تے نماز تو بھی چھٹی ہے ہن کئی آندے نے نمازاں تے ہیں نو جو دو ہی نے لا ایک ایسا طبقہ بھی جم پیا آندے نماز ہی کئی آندے نے نہیں تین نے تے کئی بڑی مہربانی کردے نے آندے نے نہیں وہ آندے نہ نماز دی رب نو لوڑ ہے نہ قربانی دی لوڑ ہے نہ زکات دی لوڑ ہے نہ حج دی ایک فتویٰ لاہوروں شائع ہویا جے پچھلے سال ادو پچھلے سال وہ آندے نے کہ جڑے تسی جانور ذبح کر دیو نا اور ایویں نہ ذبح کریا کرو انے پیسے غریباں نو دے دیا کرو اے قربانی تے جانور نہ ذبح کریا کرو لوکاں نو پیسے دے دیو اصل گل کی ہے کہ اس طریقے نال اے دین تو لوگوں ہٹایا جائے اور بے دینی تے الہاد پیدا کیتا جائے نماز تو چھٹی قربانی تو چھٹی حج تو چھٹی روزے تو چھٹی اور میاں چھٹی چھٹی تے جنت تو بھی چھٹی
اللہ تانوں پکا سچا نمازی بنائے ویکھ لو ذرا ایک آیت سن لو اے تے میرے نبی دی گل ہے نا تے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دی گل آئی تے اللہ فرماتے نے وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اے میرے نبی دیو بیویو اللہ جی کی حکم ہے گھر وچ ہی رہیا کرو تے جہلیت والا تسی بناؤ شنگار نہ کریا کرو واقمن الصلاۃ اے نبی دیو بیویو نمازاں پڑھ دیا کرو نبی دیو بیویو نمازاں پڑھ دیا کرو واتین الزکات تے زکات دیندی رہیا کرو واتین اللہ ورسولہ اللہ تے او رسول دی اطاعت کر دیا رہیا کرو انما یرید اللہ لیذهب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا خدا دی قسم قرآن تے جنہ پڑھیا جائے ٹھنڈا پا دیندا سینے روشن کر دیندا ٹائم مک جاندا مضمون نہیں مکدا اللہ دا قرآن نہیں مکدا میں ان الفاظ تے اکتفا کردا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے مقدس قرآن تے نبی دے سچے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عمر اسلامی کیسٹ سینٹر ملک محمد اسحاق صاحب دی دکان تو مل جان گیا 32 چوک شہو پورا مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شہو پوری رحمت اللہ علیہ دی مسجد ربانی دے مین گیٹ دے سامنے عمر اسلامی کیسٹ سینٹر گل سنن والی جے راتی کر دیندا اے ہنیرا فجری کر دیندا اے سویرا